اوے اماں رانی جیندی ہو دیو ابا جیندہ ہو دیو اماں جیندی ہو دیو تے اج پترا دیاں ٹوراں وے دیو پترا دا مقام وے دیو اوے ویک دن ابا جان نے 2010 دے وچ کار لئی ہے جدو کار لئیے تے کار جے بیٹھے نے تے روئی جا رہے نے ہنج بہا رہے نے میں کہ ابا جی رو کیوں رہے ہو آج اللہ نے نعمت عطا فرمائی ہے اے تے مینوں پتہ ہے انسوں دو قسم دے ہوندے نے خوشی دے وی ہوندے نے تے غمی دے وی ہوندے نے تارو رہے ہو کہ اللہ نے سانو کار جیسی نعمت عطا فرمائی ہے آندے پتر تا نہیں رو رہا او پتر جے پوچھ لے حفیظ بیٹا روتا رہا میرے باپ گوڑ سیکل بھی نہیں آ میرے باپ گوڑ سیکل بھی نہیں آ اج اللہ نے دین دی وجہ دے نال رنگ لائے نے اج اللہ نے کار عطا فرمائی ہے اے تو کاڑے ہو میاں چلوں پیدل میرے والدین گئے نے 3 دن دا سفر کر کے گئے نے او دو پترا میری 2 سال عمر آئی او اج اللہ نے خیرہ پائیاں تے میری ماں بھی نہیں ہے تے میرا باپ بھی نہیں ہے میری ماں بھی نہیں ہے تے میرا باپ بھی نہیں ہے لے پتر جے دکھ پھروڑے آئی دکھ پھروڑے آئی تے میری ایک غلط سوڑ لا جا میری زندگی دی جمع پنجی ساری لے لو لیکن والدین دے مکھڑے دی ایک واری زیارت ہو جاوے او میری تا 6 سال عمر آئی او دو دی ماں جدا ہوئی ہے او میری 6 سال عمر آئی او دو تم باپ جدا ہوئے ہون تک مینوں تا اللہ دی صورت میں ہن بلا تاخیر تواڈے سامنے دعوت سخن دیاں گا اج دے معزز مہمان فاضل نوجوان خطیب ذیشان قاری القرآن خطیب ابن خطیب حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال الله تعالى في مقام آخر نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم تک دل دیا نظرانا لکھ دی سرکار تو ود کے کون تک دل دیا نظرانا لکھ دی سرکار تو ود کے کون ہنجو آپ گواہ نے بالوچ دلدار تو ود کے کون تے جندی زلف واللیل ہے اس سونے شاہکار تو ود کے کون رب سونے دی سو کائنات اندر سرکار تو ود کے کون تے اوتے ہون گے یار آزاد ہوگی میدان محشر اوتے ہون گے یار آزاد ہوگی ایتھے نبی دے جو پابند ہو گئے
نسبت جنہاں نو مل گئی سوہنے دی بخت انہاں دے یار بلند ہو گئے تے لایا جنہاں نو بلوچ گڑ سونے مفلس ہو کے بھی دولت مند ہو گئے میرے نبی تو بعد حشر تائیں بوہ یار نبوت دے بند ہو گئے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے آواز نو کیا جی بھلا کی گل ہے بندے لے جاندے ساؤنڈ تو بغیر نہیں ہون گزارا ہوندا ساؤنڈ تو بغیر نہیں گزارا ہوندا مسیت والے ساؤنڈ دے نال بھی گزارا نہیں ہوندا باہرلے ساؤنڈاں نال گزارا ہوندا جویں بھی کرسو نا جی تسی زیادہ آواز بند کرسو تے ساڈے گلے دا مسئلہ ہے صبح جمعہ میں پڑھانا ہے جمعہ تو بعد پھر تقریر ویکھو نا جی عجیب ہی سین ہوندا جاسی بہرحال جویں تانوں تسی اوویں ساؤنڈ چلاؤ میں اپنے آپ نوں اوویں ڈھال لئی سی پیارے بھائیو میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں انہاں دوست احباب واسطے جنہاں نے آج دے پروگرام دا انعقاد فرمایا اور رانا محمد بلال صاحب ہونا دی شادی دے پر مسرت موقع تے اس بزم دا انعقاد کیتا گیا دعا کرو کہ اللہ ہونا تے رحمتاں اور برکتاں دے نزول فرمائے حاسدین دے حسد تو بچائے شریران دے شر تو بچائے لڑائی جھگڑے تو بچائے فسادیاں دے فساد تو بچائے اللہ متقین دا امام بنائے پیارے بھائیو میرے تو قبل میرے چھوٹے بھائی حافظ اسامہ بلوچ صاحب بڑے پیارے انداز دے اندر حمد باری تعالیٰ تنات رسول مقبول بیان کر رہے ہیں ماشاءاللہ مستقل خطابت کر دے پین اور مستقل جمعہ پڑھا رہے ہیں بڑے اچھے ماشاءاللہ خطیب ہیں کدی دل کرے تو سن کے وکھیا ہے تو بول جا سوارش ہے پیارے بھائیو تسی بھی ماشاءاللہ بڑے عظیم لوگ ہو اور تشریف لے کے آئے ہو بڑے نصیباں تے مقدرہ والے کرماڑ لوگ ہو میں مسافر بندہ توڑے واسطے 3 دعاواں کرانگا اس تو بڑیاں میرے کھڑ دعاواں کوئی نہیں اللہ مرنا صاحب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو صاحبنو عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ حوض ہوئے گا جڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیباں تے مقدرہ والے کرماں لوگ ہون گے جنہاں نو سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا اللہ میں دعا کرنا سانو صاحب نو محبوب دے خشبو والے بک جو پانی نصیب فرما دے پیارے بھائیو آواز سادہ ہی ران دیو لیکن تھوڑی جی آواز کھول لو آواز باہمیں سادہ ہو لیکن تھوڑی جی آواز کھول لو اور بند نہیں کرنی آواز کھول کے رکھو باہمیں سادہ ہوئے لیکن آواز کھلی ہوئے تاکہ مینوں بھی پریشانی نہ بنے آواز کھول لو پیارے بھائیو ہر نوجوان دا اور ہر انسان دا دل کردا ہے اور دعا بھی کراندا ہے کہ اللہ میری شادی کروا دے دل کردا ہے لیکن معاشرے دی ڈر دی وجہ دے نال بندہ سہمیا رہندا ہے گھٹیا رہندا ہے کہ میں تو میرے پہلے وڈے بھرا دی شادی ہوئی ہے تے جڑی کار ہوندے نال ہوندی پئی ہے میرے نال بھی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نکاح ایمان دی تکمیل ہے تے بندے اس تو دور بھج دین
حالانکہ سکھ والی زندگی ہے لیکن بندے دور بجدے ہیں معاشرہ جیون نہیں دینا شادی تو پہلے ہور رویے شادی تو بعد بندے آتے ہور اور عجیب طرح دے رویے ماں باپ دا بھی رویہ عجیب ہو جاتا ہے کوئی تا لوگ بچوں خاموش رہو بھلا کی گل ہے سیانے لوگ نیڑے بیٹھے کرو خطیب دے بال ڈسٹرب کر دینا ہر جلسے دے اندر آکھنا پمدا ہے سیانے لوگ نیڑے بیٹھے کرو جدو کرکٹ میچ لگے ہوئے تو بال اگاں ٹی وی تے بیٹھو تو چاہ کے پیچھا سٹ سنتے آپ اگاں باسن تاکہ چنگی طرح نظر آوے تو جلسے دے ٹائم آپ پیچھا باسن سیانے باڑا نو اگاں رکھ دین دین او سارا جلسہ ڈسٹرب کر دین بڑی توجہ دے نال باڑاں دے وس سارے گل نہ پایا جے میں آج کچھ اصلاحی باتاں کرنا چاہنا تاکہ اپنی تے تھوڑی اصلاح کر سکے ڈردے مارے بندہ شادی نہیں کردا کہ جی میں وڈے بیران نال ہوندی پئی ہے میرے نال بھی وہ کام نہ ہوئے تو اس واسطے لٹکاندہ پتہ نہیں کتنے ٹائم گزر جاتا ہے لیکن پریشانی دی لوڑ نہیں ہے سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دا اسوہ حسنہ نبی پاک دی سونی سچی تے سچی سیرت ساڈے وچ موجود ہے ہسی نبی دی سیرت دا مطالعہ کر کے ہر شعبے دے اندر رہنمائی حاصل کر سکنے ہیں شادی تو پہلے تو ٹینشن نہیں ہوندی لیکن شادی تو بعد بندے نو ماں پیو دی بھی ٹینشن ہوندی اور بیوی دی بھی ٹینشن ہوندی اور اس تو بعد اللہ اولاد دے وے تے ہوندی بھی ہوندی تے قریبی رشتہ داراں دی بھی ٹینشن ہوندی ہے آپا سونے نبی محمد پاک دی زندگی دا نظارہ کروانا ہے نبی دی زندگی چ لے جانا ہے تے پتہ لگنا ہے کہ نبی نے ہر بندے نو اور ہر رشتے نو کیویں ڈیل کیتا ہے تے کیویں اس رشتے نو نبھایا ہے انشاءاللہ توجہ کر سو تے گل بن جاسی دعا کرو کہ اللہ منو حق پک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تو اسی محبت دے نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے سونے رب دا قرآن ہے اللہ دا قرآن ہے اللہ قرآن دے اندر بیان فرما رہے نے البتہ تحقیق میرے سونے نبی محمد پاک دی زندگی پاک ساڑھے واسطے بہترین نمونہ ہے ساڑھے واسطے بہترین اسوہ حسنہ ہے بہترین آئیڈیل میرے سونے نبی محمد کریم دی ذات ہے یارو اے قرآن پاک دی اوید ہے جڑی سکول دی تیسری جماعت تو لے کے تے 16ویں جماعت تک ایو قرآن دی آیت پڑھنے آئے بڑے بڑے جمعہ تے بڑیاں تقریرہ دی اندر ایو قرآن پاک دی آیت سننو مل دی ہے لیکن ان دے معنی دی بڑی وضاحت ہے ان دی تشریح بڑی زیادہ ہے ان دا معنی بڑا وسیع ہے اے آیت اپنے اندر سمندر جمع کیتا ہویا ہے میرے سونے نبی محمد پاک دی زندگی پاک ساڑھے واسطے بہترین نمونہ ہے یارا کوئی بندہ بہترین بیٹا بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے بہترین بیٹا بن جائے گا اگر کوئی بہترین باپ بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے بہترین باپ بن جائے گا اگر بہترین شوہر بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے بہترین شوہر بن جائے گا اگر بہترین داماد بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے بہترین داماد بن جائے گا اگر بہترین سسر بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے بہترین سورا بن جائے گا اگر بہترین حکمران بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے بہترین حکمران بن جائے گا اگر بہترین تاجر بننا چاہتا ہے میرے نبی دی زندگی دا مطالعہ کر لوے
بہترین تاجر بن جائے گا جیڑے بھی شعبے دے اندر تینوں رہنمائی دی لوڑ ہوئے تے سونے نبی محمد پاک دی سیرت پاک ساڑے سامنے موجود ہے اسی رہنمائی حاصل کر کے نبی دی سیرت تو رہنمائی لے سکنے آئے تے اپنی زندگی نو خوشحال تے خوشگوار بڑھا سکنے آئے یارو آؤ جناب جدو بندے دی شادی ہوندی ہے تے سب تو پہلے جناب جنہ دے اعتراض ہوندے والدین دے اعتراض ہوندے کہ میرا پوتر بدل گیا ہے میرا بیٹا بدل گیا ہے اگلا نہیں رہا اوے آو مڑ دسا اولاد تسی والدین دے نال کیویں پیار کرنا ہے تسی والدین دے نال کیویں محبت کرنی ہے انہاں دے نال کیویں پیار کرنا ہے پہلی بات ہے کہ میرے سونے نبی محمد کریم دی ذات ہے میرے نبی دی سیرت پاک ہے آمن تینو سیرت دا نظارہ کرواندا جاواں میرے نبی دی جدو ولادت ہوئی ہے ولادت با سعادت ہوئی ہے تے باپ دا سایہ تے سر تو پہلے اٹھ گیا سی باپ دا سایہ سر تے موجود نہیں آ میرا سونا نبی محمد پاک یتیم پیدا ہوئے نے باپ دا سایہ سر تے موجود نہیں ہے لیکن ماں موجود ہے جڑے عرب دے لوگ آن انہاں دے رسم و رواج چ شے شامل آئی جناب جدو بیٹا پیدا ہوندا سی انہوں کسے ایسی پیٹ دے وچ چھڑ دیندے آن کہ اتوں دی آب و ہوا صحت مند آب و ہوا گاؤں دی صحت مند آب و ہوا دیہات دی صحت مند آب و ہوا پنڈ دی اتوں دی تربیت ملے اتوں دا ماحول ملے تے اتوں دی آب و ہوا ملے تاکہ جناب بیٹے ساڑے دی زندگی سونی تے صحت مند لائف گزر سکے میرے نبی نو لوین آئی ہے جدو میرے نبی دی ولادت ہوئی ہے دائی حلیمہ سعدیہ آئی ہے تے میرے سونے نبی محمد پاک نو لے کے گئی ہے جدو لے کے گئی ہے تے رب نے رحمتہ کی دیا رب نے خیرہ کی دیا رب نے انعامات احسانات فضل کر چھڑے رحمتہ ہویا 2 سال ٹائم پیریڈ ہوندا سی کہ بچے دی 2 سال خدمت پرورش تے ہوندا جناب نازو نخرا اٹھانا ہے اور جدو 2 سال پورے ہوئے نے تے حلیمہ سعدیہ مڑ آ گئی ہے آمنہ دے کول سیدہ آمنہ دے کول آیا نے آدیا نے اے آمنہ جے اجازت دے میں دا تیرے بیٹے نو 2 سال ہور نہ رکھ لواں جڑے رب نے کرم کیتے جڑے فضل کیتے جڑیاں رحمتاں ملیاں جدو نبی نے آنگن جب پیر رکھیا تے ڈاچی وی صحت مند ہو گئی ہے جتھے ہوندیاں بکریاں چرن جاندیاں سبدا ہو جاندے رحمتاں ہو گئیاں خیراں ہو گئیاں میرے نبی دے پیر رکھن دے نال ہی برکتاں ہو گئیاں تے 2 سال دی مدت ہور سوال کر لے آئے کہ میں نو 2 سال ہور دے دے تے آمنہ راضی ہوئی ہے کوئی بات نہیں ہے 2 سال ہور رکھ لا 2 سال رکھیا 4 سال مکمل ہو گئے نے تے 4 سال تو بعد میرے سونے نبی محمد پاک واپس ماں کوڑاؤنا ہے واپس ماں کوڑاؤنا ہے اور ماں کوڑائے نے 2 سال ماں کھڑ رہے نے ماں دی محبت لئی ہے ماں دا پیار لئی ہے ماں دی شفقت لئی ہے تے 2 سال تو بعد نبی دی عمر 6 سال ہوئی ہے 4 سال حلیمہ سعدیہ کھڑ رہے تے 2 سال سکی ماں کھڑ رہے میرے نبی دی والدہ اللہ نو پیاری ہو گئی ہے ماں میرے نبی دی جوانیاں نہ ویگ سکی ہے ماں میرے نبی دی عمرہ نہ ویگ سکی ہے ماں میرے نبی دا جوان علی عمر نہیں ویگ سکی لیکن جناب تینوں سنا نسائی دے کر میں سناوا میرے نبی نے صحابہ کرام دی مجلس تشریف فرمانے ایک بڑھڑی جی اماں آئی ہے ایک نئیف جی اماں آئی ہے ایک ماڑی جی اماں آئی ہے جسم کمبرے ہے ضعیف تے نئیف مائے ہے میرے نبی دے نال کوئی گل بات کرنا چاہتی ہے تے آ کے بمن لگی
گئی ہے نبی آدھے نے اما ہجے توڑی باڑا نہیں ہے ہجے توڑی باڑا نہیں ہے میرے نبی نے 14 طبقہ دے سردار نبی نے اپنی کالی کملی اتاری ہے تے ماں دے زمین تے وچھار دیتی ہے زمین تے نچھاور کر دیتی ہے زمین تے ڈا دیتی ہے زمین تے نچھاور کر دیتی ہے ہونا تے نے اما جان ایتھے بہ جاؤ اما نے جیڑی نبی دے نال گل بات کرنی آئی گل بات کیتی تے چلی گئی ہے صحابہ کرام سوال کریں دے نے اے سونے نبی جی اے اللہ دے نبی جی اے نصیب والی اما کون ہے اے کرم والی اما کون ہے اے سعادت والی اما کون ہے او جندے پیراں دے تلے 14 طبقہ دے سردار دی کالی کملی وچھر گئی ہے اے نصیب والی اما کون ہے تے میرے نبی رو پے نے فرمایا او میرے یارو او میرے جانسارو او میرے وفادارو تے حبدارو تے میرے ساتھیوں تے صحابیوں اے میری رضائی ماں اما حلیمہ سادیہ ہے جس ماں نے 4 سال تک میری پرورش کی دی ہے جس ماں نے 4 سال تک میری خدمت کی دی ہے جس ماں نے 4 سال تک میری تربیت کی دی ہے او میری اماں ہے یارو حالانکہ رضائی ماں ہے تے جس ماں نے 4 سال بس نبی دی خدمت کی دی ہے تے نبی اڈا مل پاندے پینے اوندے بدن تے مٹی نہیں لگن دے رہے اوندے کپڑے تے مٹی لگن نہیں دے رہے او ایمان دے نال سوال کرا جڑا نبی بڈڑی ماں تے رضائی ماں دے کپڑے تے بدن نو مٹی نہیں لگن دے رہا اونے گستاخی کیویں کرنی ہے اونا ماں نو ٹھڈے کیویں مارنے نے اونا ماں پیو نو گالاں کیویں کڈنیاں نے نا او جنہ 4 سال خدمت کرے تے نبی پوری زندگی دے نام لا دے وے تے جنہ 20 سال تینوں پرورش کیتی ہے انہاں دا مول ہی نہیں پانا انہاں دے حق ادا ہی نہیں کرنا اپنے فرض ہی نہیں نبھانا شادی تو بعد رویہ تیرا بدل گیا اسلام مکمل ضابطہ حیات ہے کوئی گل نہیں ہے بیوی نال پیار کر اسلام جو ملتا ہے لیکن ان دے پیار چ آگے والدین نو بھی مندہ نہیں بولنا والدین کچھ نہیں آگنا ہاں جناب صحیح مسلم نے تینوں اگر میں سنا دے وا میرے سونے نبی محمد پاک صحابہ کرام دے نال غزوات جا رہے نے رستے تو ایک قبر آئی ہے میرے نبی اس قبر تے کھڑو کے روئی جا رہے نے ہنجو بہائی جا رہے نے آنسو بہائی جا رہے نے اکھاں دے وچوں نیر وے پین اللہ روئے نے کہ ہنجواں دے نال داڑھی میں تر ہو گئی ہے تے ہنجو زمین تے گردے رہے نے تے زمین بھی گلی ہو گئی ہے زمین بھی تر ہو گئی ہے میرے نبی دے آنسواں دے نال تے صحابہ کرام دے نے سونیو تسی تا بڑے وڈے صابر ہو تسی تا بڑے وڈے شاکر ہو اس نبی نو پتھر لگے نہیں رویا اس نبی درستے تے کھنڈے بچھارے گئے نے اے نبی نہیں رویا انو پتھر مارے گئے نے اے نبی نہیں رویا اے نبی تا بڑا وڈا صابر ہے ان درستے تے کوڑے بچھارے گئے نے تے کھنڈے بچھارے گئے نے لیکن سونا نبی محمد نہیں رویا اینو شب ابی طالب جتن سال واسطے بند کر دیتا ہے سونا نبی نہیں رویا اج کیڑا ماجرا ہوئے کہ نبی قبر دے کھڑو کے رو رہے نے صحابہ دے بھی ہنجو آ گئے نے تے روندے پئے نے جدوں نبی نو صبر آیا کوئی حوصلہ آیا حالت ٹھیک ہوئی ہے صحابہ کرام ادھر سنیو کے وجہ کیڑی گلے رو رہے آؤ آنسو بہا رہے آؤ ہنجو بہا رہے آؤ فرمایا صحابہ تارو رہے سی اے میری ماں آمنہ دی قبر میری ماں آمنہ دی قبر او جی میں اولاد نو والدین بڑا لکھا
بٹھا دیویں کدے وڈیاں عہدیاں تے لگ جاویں بزنس مین بن جاویں تے کمائیاں کرن لگ پویں تے اودے پتراں دے حالات چنگے ہو جاویں جنہاں نوں راتاں نوں ہاتھ اٹھا کے ماں باپ دعا کرن تے حالات ٹھیک ہو جاویں تے جدو حالات اولاد چنگے ہون تے ماں باپ اللہ نوں پیارے ہو جاویں تے مڑ اولاد جاندی ہے چنگی اولاد جاندی ہے تے قبراں دے نال جا کے دکھ سکھ تے گلاں کردی ہے اوے ابا جیندا ہوندے ہو اوے اماں رانی جیندی ہوندے ہو ابا جیندا ہوندے ہو اماں جیندی ہوندی ہو تے اج پتراں دیاں ٹوراں ویندیو پتراں دا مقام ویندیو اوے ایک دن ابا جان نے 2010 دے وچ کار لئی ہے جدو کار لئیے تے کار جو بیٹھے نے تے روئی جا رہے نے ہنج بہا رہے نے میں کہ ابا جی رو کیوں رہے ہو آج اللہ نے نعمت عطا فرمائی ہے اے تے مینوں پتہ ہے انسوں دو قسم دے ہوندے نے خوشی دے وی ہوندے نے تے غمی دے وی ہوندے نے تاں رو رہے ہو کہ اللہ نے سانو کار جیسی نعمت عطا فرمائی ہے آندے پتر تا نہیں رو رہا او پتر جے پوچھ لے حفیظ بیٹا روتا رہا میرے باپ گوڑ سیکل بھی نہیں آ میرے باپ گوڑ سیکل بھی نہیں آ اج اللہ نے دین دی وجہ دے نال رنگ لائے نے اج اللہ نے کار عطا فرمائی ہے اے تو کاڑیو میاں چلوں پیدل میرے والدین گئے نے 3 دن دا سفر کر کے گئے نے او دو پترا میری 2 سال عمر آئی او اج اللہ نے خیرہ پائیاں تے میری ماں بھی نہیں ہے تے میرا باپ بھی نہیں ہے میری ماں بھی نہیں ہے تے میرا باپ بھی نہیں ہے لے پتر جے دکھ پھروڑے آئی دکھ پھروڑے آئی تے میری ایک غلط سوڑ لا جا میری زندگی دی جمع پنجی ساری لے لو لیکن والدین دے مکھڑے دی ایک واری زیارت ہو جاوے او میری تا 6 سال عمر آئی او دو دی ماں جدا ہوئی ہے او میری 6 سال عمر آئی او دو تم باپ جدا ہوئے ہون تک مینوں دا اللہ دی صورتاں بھی یاد نہیں نے مینوں دا اللہ دی شکلاں بھی یاد نہیں نے پوتر ہر شے لے لو لیکن والدین دے مکھڑے دی زیارت کروا دیو او یارو رشتے بڑے عظیم نے اے رشتے بڑے اللہ نے تیرے بیلی بھی چھنگے ہونگے لیکن ماں پیو تو ود کے بے لوس کوئی نہیں ہے ماں پیو تو ود کے چھنگا رشتہ نہیں ہے بے لوس رشتے نے بے لوس رشتے نے اینا تو ود کے پیار نہیں ہے او تولیا نہ کر یاراں دے نال ماں پیو نو تولیا نہ کر بیلیاں دے نال ماں پیو نو تولیا نہ کر متراں دے نال ماں پیو نو تولیا نہ کر او ماں پیو دا مقام ہی ہو رہے ماں پیو دی شان ہی ہو رہے ماں پیو دی عظمت ہی ہو رہے او ایویں سمجھیا کر جویں میرا ان پڑھ بابا نہیں ہے میرے گھر دا بادشاہ ہے اے لاکھیا کر اینو جناب پڑھیا لکھیا نہیں ہے داڑھی مونے لکھ نماز بھی نہیں پڑھدا نہ سمجھیا کر اوندے عمال اوندے نال لیکن تیرا باپ تیرا بادشاہ ہے تیرا باپ تیرا سربراہ ہے نہ تولیا کر رشتیاں دے وچ رکھ ماں پیو نو نہ تولیا کر ہر شے قربان ہو جاوے لیکن ماں پیو دی ذات بچ جاوے ممی ابا دی ذات بچ جاوے یارو اسلام ایک مکمل ضابطہ حیات ہے میرے نبی ماں دی قبر دے کھڑو کے رو رہے نے عرص بہا رہے نے پتہ لگیا ہے کہ ماں دی یاد میرے محمد نبی تڑپا دیندی ہے ماں دی یاد ایویں یا سبحان اللہ نہ پڑھ سو مڑے سے نعرے مار ہر شجر تو ٹھنڈیاں چھاواں ماں دیاں جڑاں دا ماں ٹھنڈی چھائے دوویں تے چاہ کے سبحان اللہ سنا دے ہر شجر تو ٹھنڈیاں چھاواں ماں دیاں ہر شجر تو ٹھنڈیاں چھاواں ماں دیاں تار دندیاں نے دعواں ماں دیاں ہر شجر تو ٹھنڈیاں چھاواں ماں
دیا رو پیسے خود محمد مصطفیٰ یاد جد آیا وفا دیا یاد جد آیا وفا دیا تاجداری اولیاء دی مل گئی من لیا جنہ سلام دیا من لیا جنہ سلام دیا کامیابی آکھ چمسی ہر قدم چمیا کر بالوں تو جوتیاں مادیا چمیا کر بالوں تو جوتیاں مادیا تار دن دیا نے وفا مادیا لقد كان لكم في رسول الله اسوة حسنہ بہترین نمونہ میرے سونے نبی محمد کریم دی ذات ہے یاروں پتہ لگ گیا ہے کہ والدین دے نال انہاں دے وی حق ادا کرنے نے انہاں دے وی حقوق ادا کرنے نے انہاں اپنے فرائض دا خیال رکھنا ہے تے دوسرے نمبر دے آمن میرے سونے نبی محمد پاک نے شادی بھی کیتی ہے میرے نبی نے نکاح بھی کیتا ہے رشتہ ازدواج دی اندر میرے سونے نبی محمد پاک بھی منسلک کوئی نے نکاح سنت دی نکاح میرے سونے نبی محمد پاک دی سنت ہے نکاح کیتی ایمان تکمیل ہو جاندے یارو سارے رشتے بڑے اہم نے سارے رشتے بڑے اہم نے لیکن میرے سونے نبی محمد کریم دا فرمان ہے اس نبی دا فرمان ہے جیڑا نبی آدھے کے والدین دے ماں دے قدمہ دے تھلے جنت دے تے باب جنت دا دروازہ ہے اس نبی دا فرمان ہے اس رسول دا فرمان ہے اس رہبر دا فرمان ہے جیڑا ماں نے بدن دے کپڑیاں دے مٹی نہیں لگن دیندا اس نبی دا فرمان ہے جیڑا سونا نبی محمد پاک ماں دی قبر دے کھڑو کے ماں باپ نو یاد کر کے دے رو بندے اس نبی نے فرمایا او لوگو دنیا دی ہر چیز سازو سامان ہے لیکن بہترین سامان تیری نیک بیوی ہے بہترین سامان تیری نیک بیوی ہے میرے نبی کو صحابہ کرام سوال کر دینے آدھنے سونے نبی جی اے اللہ دے نبی جی اے سونے نبی جی تانوں سب تو زیادہ رشتیاں دے وچوں کیڑا رشتہ پیارا لگدا ہے تانوں سب تو زیادہ کندے نال پیار ہے تے فرمایا مینوں بیوی عائشہ دے نال پیار ہے عائشہ کون ہے میرے نبی دی بیوی ہے توجہ دے کرنی ہے عائشہ کون ہے میرے نبی دی محبوب بیوی ہے اور میرے نبی کولوں سوال ہویا تے نبی نے دسیا مینوں سب تو زیادہ اپنی بیوی نال پیار ہے تے اج بلا آکھ تے ویکھو اج آکھ تے ویکھو جے تینوں رشتہ دار جیون دیون جے ماں پیو جیون دیون آپ دے حصے دا فرمان آوے تے بڑا زیادہ رہندا ہے تے جڑا نبی نے فرمایا مینوں بیوی نال پیار ہے اونوں کیدا گتنا ہے نبی آنکھیں ہے مینوں بیوی نال پیار ہے مینوں بیوی نال پیار ہے تین چیزاں نبی آندے مینوں محبوب نے خشبو محبوب ہے خشبو نماز میری اکھاں دے ٹھنڈک ہے نماز مینوں محبوب ہے تے بیوی مینوں محبوب ہے تین شیاں مینوں پیاریاں نے انہاں جے بیوی بھی ہے او اج سوال کریے تے کوئی نوجوان آگے دے کہ رن مریدی دے فتوی لگے سن رشتہ داراں دے بیلیاں لو تے ماں پیو بھی روس پوسن تے منہ پتہ نہیں کی کر لئی سن اوے لالا
اسلام مکمل ضابطہ حیات ہے، اسلام ایک مکمل دین ہے، اسلام مکمل ضابطہ حیات ہے، جیڑا دے ماں نو ماں دا حق دے دے تے بیوی نو بیوی دا حق دے دے، باپ نو باپ دا حق دے دے تے بیوی نو بیوی دا حق دے دے، بہن نو بہن دا حق دے دے تے بیوی نو بیوی دا حق دے دے، وہ اسلام دا پہ ہے۔ بیوی کون بیوی ہے؟ تیری اولاد جنت ہے، تیری اولاد جنت ہے، اس جنت نو ٹھڈے نہ ماریا کرو، اس جنت نو ٹھڈے مار کے روڑیا نہ کرو، اس میرے گل دا پتہ تو لگے گا جنہ کول دھیاں نے یا دھیاں دی شادیاں ہو گئیاں نے انہاں نو اچھے طریقے دے نال یاد ہے او یاد اساں بڑا ظلم کیتا ہے معاشرے دے نال، اساں ماں پیو ہی دسیاں اولاد دے حق دسے نہیں نے، او اولاد دے حق دسے نہیں نے، نو دے حق دسے نہیں نے، ہاں بہو دے حق دسے نہیں نے، جویں مرضی دل کر دے سسرال والے ظلم کرو، جے صداون بھی صحیح تے آکھن اولاد بھیڑی ہے، اولاد بھیڑی ہے، او میرے سامنے معاشرے دی او بھی تصویر ہے، بیٹا ماں دا بھی حق پورا کر دے تے باپ دا بھی حق پورا کر دے، بہنا دا بھی حق پورا کر دے تے بیوی دا بھی حق پورا کر دے، او جدو بیوی نال پیار کر دے مڑ سارے منہ وٹا لیندے نے، ہن بیوی آ گئی ہے تے ہر شے بھول گیا ہے تے سانو چھڑ گیا ہے، او لالا والدین اگر توڑے حق دا توڑا بیٹا کردہ پہ تے موڑ توانو اے بھی الزام لاؤن دی لوڑ نہیں ہے، اے بھی گل کرن دی توانو لوڑ نہیں ہے، میرے سونے نبی محمد پاک اپنی بیوی نال کنا پیار کر دے، ہاں میرے نبی دی زندگی دا مولا جدو گھر دے چوندے آن گھر دے چوندے آن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آدھے آن آج گھر چایا کرو تے سلام بلایا کرو، رزق اضافہ ہوندہ رزق چلنا برکت نازل کر دے، اللہ رزق اضافہ کر دے، آج ساڑا حال کی ہے گھر آن دے اللہ دے دینو گاڑ کر دے آن ایدے پوتر نو گاڑ کر دے آن ایدے ماں دے نالے لڑ دے آن، لیکن نبی دی زندگی دا مولے نہیں آ نبی سلام بلا دے آن جدو علم اندازی علم اندازی علم اندازی کہ میری بیوی ستی نہ پیوے تے اچھی آواز جو سلام بھی نہیں بنا دے آڑ حوالے دا ذمہ دارا اور جے ماں پیو دے حق دا کی دینے اس نبی نے تے وہ نبی دا فرمان دونوں سنا رہا زندگی دا آخری خطبہ حجت الوداع تے میرے نبی نے فرمایا او لوگو اللہ کو ڈر جاؤ اپنے بیوی دے معاملے دے اندر، جو خود کھاؤ اپنی بیوی نو میں کھلاؤ، جو خود پہنو اپنی بیوی نو میں پہناؤ، لیکن معاشر دی تصویر عجیب ہو گئی ہے، آئے ڈسکے دے نال ایک پنڈ او تو دے نواہی گاؤں دا ایک واقعہ ہے تے بڑا دردناک واقعہ ہے، فیس بک تے بھی بڑا مشہور ہویا ہے تے انٹرنیٹ تے بھی بڑا مشہور ہویا ہے، بڑے بڑے عالم دینہ نے اپنی والدیوں نو لگایا ہے، اوہ بڑا دردناک واقعہ ہے، ایک بیٹے دی شادی ہوئی ہے تے شادی ہو گئی ہے 5-7 سال شادی نہ ہو گئے نے تے اللہ نے اس بیٹا دا فرمایا ہے بیٹے دی عمر 2 سال ہو گئی ہے تے جڑا بیٹا ہے او ماں دا بھی حق ادا کر دے، پوسٹ لکھیا ہویا ہے ماں نو بھی خرچہ دین دے، بہنا نو بھی خرچہ دین دے تے بیوی نو بھی خرچہ دین دے، لیکن ماں دی ہر شے میرے ہاتھ میں جاوے، بہنا آدیاں ہر شے ساڑے کڑو ہوئے، اسی آپ اپنی جناب جیڑی میں ساڑے بھرا دی بیوی ہے انہوں آپ خرچہ دیوی ہے، ماں دویوں زین ہے، ان والدین سن لو جدو پوتر دی شادی کر دیتی ہے مڑا توڑے کھڑو پوچھتا سے نہیں ہے، پوتر کھڑو ہی پوچھتا سونیا قیامت آنے دن کہ تیری بیوی آئی تو کنا حق دا کھیتے کہ نہیں کھیتا، وہ آدیاں نے ہونا ہر شسانو ملے تے ساڑے کھڑو اگے جاوے پوتر بار دے ملک دی اندر ہے تے جناب 9 حمل 8 مہینے آدھا بچہ پیڑ جائے تے رات
ننان دے سس دے ایک بیٹا رل کے سا گھٹ کے بیٹے دی بیوی نو مار دیتا ہے اپنی جناب بہو نو سس نے مار دیتا ہے اپنی بابی نو بندے نے مار دیتا ہے ایتھے ظلم نہیں مکیا ایتھے ظلم نہیں مکیا جدو مر گئی ہے او مریا تا ختم ہو جاتیاں ساریاں گلاں مڑ اوندی گردن لائی ہے اس گردن نو لا کے ایتھے بس نہیں ہوئی ہے اوندے چہرے نو چولہے تے رکھ دیتا ہے تاکہ چہرے دے نشان مٹ جاون تے اسی سیاپ نہ سکے لوگاں نو پتہ نہ لگ سکے کہ شکل و صورت کندی آئی او یارو اللہ نے چہرے دے نشان مٹائے نے چہرے دے نشان مٹائے نے او ظلم ہور ودیا اوندے دوسرے جسم دے الگ الگ ٹکڑے تے ٹوٹے کی دینے انہوں دو علیحدہ بوریاں جب باگ ایک بوری نارے جسٹنی ایک بوری جنگلات جتے جھاڑیاں میں جسٹ دیتی ہے او اگلے ظلم آلی گل ہے 8-9 مہینے آدھا بچہ دے پیٹ جے او بھی مر گیا مانو ترس نہیں آیا پھرا دی بہنو ترس نہیں آیا دو جی مر دے پہ دو جی مر دے پہ یارو دو کم لکے نہیں راندے دو کم چھپے نہیں راندے نہ قتل لکھیا راندا ہے تے نہ زنا لکھیا راندا ہے نہ قتل لکھیا راندا ہے نہ زنا لکھیا راندا ہے او ایویں دی ہزاراں مثالاں تینوں دس سکنے آئے ساس فریج نو تاڑا لا لیندی ہے کہ میری نو فروٹ نہ کھا لوے ایویں دی سینکڑوں مثالاں نے اوے والدین سن لو نبی دا فرمان سنانا ہے سسرال والے سن لو تینوں نبی دا فرمان سنانا ہے نبی نے فرمایا جس بندے نے متاحت لوگاں تے ظلم کر لیا جنت جتا جانا دور دی گل جنت دی خوشبو بھی نہیں پائے گا تیری نو تیری متاحت ہے تیرا پتر تیرا متاحت ہے ہاں خود مختارن دے الگ گل لیکن تیرے متاحت ہے اگر تم ظلم کر بیٹھیوں بے انصافی عدل نہ کر سکیوں کل قیامت والے دن جنت جانا دور دی گل جنت دی خوشبو بھی نہیں پائے گا بلا وجہ ضروریات بلا وجہ لڑائی سکھ دا سا لوان ہی نہیں دینا نا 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 آندہ کاری صاحب موضوع بیان کرو معاشرے دی صلاح ہو جاوے میں کہ ہکو گل نہیں ایسا موضوع جے ہر بندہ اپنی ذمہ داری تے فرض پورا کرے تے تیرا سارا معاشرہ ہی ٹھیک ہو جائے گا تیرا سارا معاشرہ ہی سور جائے گا اگر ہر بندہ آندہ او کرے اور ماں پیو کے بس پوتر ہی چنگیائی کرے تے اسی نہ کریے تے معاشرہ کیویں ٹھیک ہوئے او یارو الگ الگ امام اولاد نے کوئی والدین اولاد دکھی نے تے کوئی اولاد والدین دکھی ہے نا اپنا حق ادا کرو نہیں دا کل قیامت والے دن اللہ دی عدالت کڑی ہے اوتھے نہ رشوت جلے گی کچھ بھی نہیں جلے گا ہر چیز ٹنگی رہ جائے گی ماں دے بھی حق ادا کرنے نے دے بیوی دے بھی حق اے نہ انکھیا بھی بلوچ آیا دران مریدی دے درستے گیا نبی دی زندگی تیرے سامنے بیان کردہ پیا اج جیڑا بیوی تے تقریر کرے بھلا کی ہے اسی ہندوواں دے نال 1000 سال کٹھے رہے ہیں تے رسومات انہاں چاہن جیڑی بندی ہے گل او اسی کردے نہیں ہے تے الگ الگ چیزاں لے ساڈا بڑا دھیان ہے حق دی گل ہے ماں دا حق بھی ادا کرنا ہے تے بیوی دا بھی حق ادا کرنا نہیں تا کل قیامت والے دن ایک پاسا ماریا جاسی اللہ دی عدالت رک جاسی نبی نے تے اتنا تک آکھیا ہے کہ اگر خامد بیوی نو خرچہ نہیں نہ دیندا تے بیوی ضرورت دے مطابق جے بچو پیسے کھڑ سکتی ہے بغیر پچھے دسے انہوں دھمی ہے نہ ہوئے بے 29 چاک دے بندیاں دی جیباں ساریاں کھالیاں ہوئیاں پہ سیف الماریاں گلے شلے اکھن مولوی تقریر کر کے نہیں ضرورت دے مطابق جنی ضرورت وہ بندے ہو بھی ہیں آپ ایشا کر دے وسن تے بیوی خرچہ مانگ لے تے لڑ بم دین وہ جے خرچہ دے نہیں سکنا انی ہمت نہیں ہے تے شادی کرنے دی کیڑی لوڑ ہے آئے حق ادا ہر کسے دے کرنے کمیاں انہوں دینی ڈرے پین بھائی جے کیتا دے نہیں جیون دینا کسے تا ہی نہیں بول دے لو جناب آ جاؤ تیسرے نمبر دے
تیسرے نمبر تے کیڑا رشتہ ہے؟ رشتہ جناب اولاد دا، اولاد دے نال کیویں چلنا ہے، تیاں دے نال کیویں چلنا ہے تے پتراں دے نال کیویں چلنا ہے۔ عجیب دو طرح دے لوگ نے، کوئی تیاں نال ایڈا پیار کردے نے کہ پتراں نو منہ بھی نہیں لاندے، تے کوئی پتراں نال ایڈا پیار کردے نے پتر دیساں دے سائی تے تیاں دھن پرائیاں اے لفظ بول دے نے، او جناب پتراں نو مکھن گھیو کھواندے نے، اینا جناب سانو سا بنائے لیکن ویڑا آوے تے پتر نیڑے لگدا نہیں ہے، دھی نیڑے لگ دی ہے، دھی پرورش کر دی ہے۔ او یارو اللہ دوواں دے اندر ادھر انصاف کرنا ہے، ایتھے گل مکی نہیں ہے۔ اگر ترا چار تیرے بیٹے نے ایک دے نال اللہ دی طرف زیادہ پیار ہے، اللہ دی طرف ایک بیٹے یا دھی دے نال زیادہ محبت ہے، اس پتر نو زیادہ نوازے تے دویاں تلاں نو زیادہ نہ نوازے، اونوں دا سوٹ لے کے دیویں تے دویاں تلاں نو ایک دو سوٹ لے کے دیویں، جے منگ بھی لویں تے لڑ پونا آدھے میرے سر تے بوجھ بڑھے نے۔ او یارو بے انصافی نہیں کرنی، نبی دا یار ہے، آدھا سونیا میرا بیٹا ہے تے مینوں اندے نال بڑا پیار ہے، مینوں اندے نال بڑی محبت ہے، سونیا مینوں بڑا پیار ہے تے اونوں غلام دیتا ہے کہ تیرا کام تیرا غلام کرے گا۔ فرمایا تیرے بیٹے ہور بھی ہیں، آدھا ہور بھی ہیں، نبی نے فرمایا ساریاں نو غلام دیتا ہے، آدھا ساریاں نو غلام نہیں دیتا۔ او نبی نے فرمایا یا ساریاں نو غلام دے دے، جے اے ہمت نہیں ہے تے اندے کھڑوں بھی غلام واپس لے لے، اے عدل و انصاف والی گل نہیں ہے۔ ایویں ہوندا پیا کہ نہیں؟ ترا چار پوتراں تے ایک نو نوازے ہویا ہے۔ اگلی گل وراثت بھی ایک دی نہ ٹھوک دینے ہیں کی او دوے چنگے نہیں، وہ چنگے نہیں، انہاں دی بڑیائی دی سزا اللہ دے گا تے اگر تو ہکے دنا زمین لا جائیں گا کل قیامت والے دن تم ہی پکڑیا رہے گا۔ ہر بندہ اپنی ذمہ داری ادا کرے تو اصلاح معاشرہ ہو جاوے، ختم ہو جاوے، لڑائی جھگڑا مک جاوے، خوشحال تے خوشگوار معاشرہ ہو جاوے۔ آ جناب دوستو بعد تینوں سونے نبی محمد پاک رشتہ داراں دے نال کیویں پیار کردے آ، یہ ٹینشن ہوندی ہے نا بے رشتہ داراں نو کیویں ڈیل کرنا ہے۔ آمڑ تینوں نبی دی زندگی پاک چ لے کے جاواں، میرے سونے نبی محمد پاک دے رشتہ دار نے رشتہ داراں نال نبی بڑا پیار کیتا، حالانکہ رشتہ داراں نے نبی دے نال کی سلوک کیتا۔ جدوں نبی اللہ نے نبوت دا تاج سر تے سجایا تے میرے نبی نے نبوت دا اعلان کیتا ہے، اللہ دی توحید وحدانیت الوہیت ربوبیت دا اعلان کیتا ہے۔ یارو اپنے دشمن ہو گئے جڑے سکے رشتہ داراں، چاچے دشمن ہو گئے، وہ بھی گل ہے حبشے تو آ کے مسلمان ہوئے، روم تو آ کے صہیب رومی مسلمان ہوئے، سلمان فارسی فارس تو آ کے مسلمان ہوئے، کون آن وہ بھی گنے نہیں آن، اپنے آن جنہ میرے نبی نو انہا ستایا، جلے بند کیتا، 3 سال بند کیتا، نبی درستے روکے، توحید واسطے بڑیاں آفراں کروائیاں، لیکن آخر دور دے نبی نو قتل کرنا سے تیار ہو گئے نے۔ جب ٹائم آیا جب وقت آیا ذہن جائے گا کہ نبی کولو دو قوت نہیں آئی، نبی کولو ہمت نہیں آئی، تا میرے نبی صبر دا مظاہرہ کیتا۔ آج اسی ایویں کرنے آئے جدو ہمت طاقت نہ ہوئے یا اگلے دن آڑے لڑن دی طاقت نہ ہوئے تے چنگے اخلاق کڑے بن جانے آئے، جے ماڑے دن ملاقات ہوئے تے مڑ تیرا پار ہی ہو جاندے۔ آدھے میں نو جاننا ہے کہ نہیں جاننا، جے تکڑا مل جاوے تے آدھے یار مینوں معاف کر دے، اخلاق ساڈا بڑا سیاںا، تکڑے دے نال چنگا ہو جاندا تے ماڑے دے نال گندا ہو جاندا ہے۔ لیکن میرے نبی نے ایویں نہیں کیتا، حالات بدلے، دن بدلے، معاملات بدلے، حالات بدلے، اللہ نے حالات سوکھے کیتے نے تے میرے سونے نبی محمد ہے کہ صحابی سمامہ بن سال نام ہوندا ہے، واقعہ بڑا مشہور ہے، تسی سنیا ہوئے گا۔ میں اپنے پوائنٹ دی گل چکڑی ہے، مسلمان ہویا تے اندی گندم مکے چھوندی ہے، گندم بند کر دیتی ہے، ہن مکے والے رکا لکھیاں تے میرے مصطفیٰ کھڑایا رکا لکھیا، رکے تو بڑے آپ آنے لگے تے ایک بابا دے نہ جایا جے، پتہ اندے نال کھڑے ظلم و زیادتیاں کیتیاں نے، نہ جایا جے کس منہ دے نال جاؤ گے۔ او یارو ایڈا غلط رویہ اگلے بندے نال نہ اختیار کرو کہ ہٹ کے متھے لگن نو بھی دل نہ کرے، بندیاں دیاں لوڑاں، بندیاں نو بندیاں دیاں لوڑاں،
ہاں جی بندیاں نو بندیاں دیاں لوڑاں پاؤندیاں راندیاں نے ایڈا غلط رویہ نہ کرو کہ بعد وچ بندہ کوئی گل بھی بندہ کوئی گل نہ کر سکے رکا لکھیا تے میرے نبی کو رکا آیا رکا پڑھ دے پہنے تے نال رو رہے نے صحابہ کرام نے انہوں پتہ نہیں سونے نبی محمد پاک کی گل ارشاد فرمان گے پتہ نہیں کی گل کرن گے فرمایا او سماما سبحان اللہ پڑھے تے تینوں جملہ سنانا ہے او سماما باویں میرے دشمن نے لیکن ہین تا میرے آپ دے باویں میرے دشمن نے ہین تا میرے آپ دے جتے ایک من گندم دے لگائیں اوتے 2 من گندم دے میں گا سبحان اللہ پڑھ لو نہیں تا انہوں میں اکھڑا نعرہ مار پڑھ لو سبحان اللہ ہائے میرے پیارے بھائیو میرے سونے نبی محمد پاک دی انمول سیرت صلہ رحمی ہاں صلہ رحمی یہ نہیں ہے کوئی چنگیائی کرے تسی بھی چنگیائی کرو کوئی دعا دے وے تسی بھی دعا دیو کوئی پھول سٹے تسی بھی پھول سٹو اے صلہ رحمی نہیں ہے یہ صلہ رحمی ہے کوئی چنگیائی نہ کرے تسی اندے نال چنگیائی کرو تسی پھول سٹو پتر برساوے تسی چنگیائی چھڑنی نہیں ہے اپنی سونی تے چنگی سیرت دا مظاہرہ کرنا ہے اینو صلہ رحمی آندے صلہ رحمی نہیں ہے چنگیائی دا بدلہ چنگیائی دے نال دتا جاوے نہ کہ بڑے آئی دا بدلہ چنگیائی دے نال دتا جاوے صلہ رحمی ہے ایویں گلاں پھوکھیاں نہیں نے نبی نے فرمایا جی تے 1 من گندم دینا 2 من گندم دے میں گا مکہ فتح واسطے میرے سونے نبی محمد آئے نے 10,000 دا لشکر لے کے آئے نے میرے رسول پاک آئے نے 10,000 دا لشکر لے کے آئے نے پوری قوت نال آئے نے مارکا لڑن آئے نے اس تو پہلے میرے نبی نے وعد کیتا او صحابہ میں گلاں سندا بنا تسی آکھیا جو خون دا بدلہ خون نال لیا جائے گا اجے ایک ظلم دا بدلہ لیا جائے گا نہ بچیاں نو کچھ نہیں آکھنا بڈھڑیاں نو کچھ نہیں آکھنا عورتاں نو کچھ نہیں آکھنا زخمیاں نو کچھ نہیں آکھنا جڑا ہتھیار سٹ دے وے کچھ نہیں آکھنا جڑا ہاتھ کھڑے کر دے وے کچھ نہیں آکھنا جڑے اپنے گھر چلا جاوے کچھ نہیں آکھنا جڑا حضرت ابو سفیان دے گھر چلا جاوے کچھ نہیں آکھنا زمان سونے مڑ ایک گل کرو کسے نو بھی کچھ نہیں آکھنا تے فرمایا کسے نو بھی کچھ نہیں آکھنا ہے ہائے ہائے میرے پیارے بھائیوں کسے نو بھی کچھ آکھنا کسے نو بھی کچھ آکھنا نہیں ہے کسے نو بھی کچھ آکھنا نہیں ہے ہر کسے نو معاف کر دینا ہے بس ایک گلاں کرن دی حد تک نہیں آن اندہ عملی جامع بھی پہنا دیتا ہے جدو سارے لوگ آئے نے مجرم تے ملزم تے قیدی بن کے آئے نے میرے نبی دے سامنے آئے نے فرمایا کیڑا سلوک کراں تو آڈے نال کیڑا سلوک کراں فرمایا کریم بن الکریم کریم باب دا کریم بیٹھا ہے کوئی نرمی والی گل کرے گا فرمایا جو مکے دے لوگو تانوں ظلم و سیاتیاں دا بدلہ ایویں معاف کر چھڑے ہے جی میں یوسف علیہ السلام نے سکے بھراواں نو معاف فرما دیتا او یارو معاف کر چھڑیا کرو رشتہ داراں نو کلی یہ گل بھی نہیں کہ ایک پاسو ہی چنگیائی ہووے ایک کی حدیث قرآن تے عمل کرے تے دوے نو لوڑ نہیں جنت دی او بھی چاند لوگ آن کے نبی نے فرمایا بیت اللہ دے غلاف نال بھی لگے ہومن تے قتل کر دینا جے او بھی لوگ آن او بھی لوگ آن جنہ دے خلاف ایک مہینہ میرے نبی نے بددعا کیتی ہے او یار او بھی لوگ آن جنہ بے گناہ نبی دی 2 دھیاں نو طلاق دیتی ہے جڑا کدی نبی بددعا نہیں دے وے نبی انہوں بددعا دیتی ہے کہ تیرے تے جنگلی درندہ مسلط رب کر دے وے جڑا دھیاں نو بے گناہ طلاقاں دے وے نبی بددعا کرے تے اللہ قبول کر لیندا ہے انہوں جنگلی درندہ آ کے چیر پاڑ دیندا ہے دھیاں دے دکھ نبیاں تو بھی نہیں سمائے گا بغیر وجہ تو بغیر قصور تو بغیر قصوریاں نو داغدار کر کے او دو جے دل نہیں مندا یا تے نہ رشتہ رمیاں آپ شوقاں دے نال لمن گیا تے مڑ منٹے سال بعد طلاق بھی دے چھڈی نہ کیتا کرو ظلم
اگر آپ دی دھیاں نو سکھ دیوانا چاہتے ہو تو لوگوں دی دھیاں نو سکھ دیتا کرو، تے رشتہ داراں دے اندر منافقت نہ پھیلائی کرو، پیار محبت پھیلایا کرو، حسن سلوک پھیلایا کرو، پیار تے محبت دی دعوت دیتی کرو۔ مڑ تینوں بس کر دے بھی ہے کہ گل کچھ کریے، بس کر دیا انشاءاللہ، گل کریے کوئی پیار دی، او گل کریے پیار دی، سبحان اللہ پڑھو۔ میرے سونے نبی محمد پاک نے فرمایا صلہ رحمی دی تین فضیلتاں، سنیا ہے رشتہ داراں نو جوڑن دیاں تین فضیلتاں، ایک تا عمر لمبی ہوئے گی، ایک رزق اضافہ ہوئے گا، تے ایک جنت چ داخلہ مل جائے گا۔ ایس دور جو صلہ رحمی کرنا ایویں ہے جی میں تڑی تے انگارہ رکھن دے متبادل ہے، ایویں ہے جی میں انگارہ رکھنا ہے لیکن اوکھا سوکھا برداشت کر جائے گا، تے جدو جنت دا نظارہ ہوئے گا تے سارے دکھی مکھ جان گے، ساریاں پریشانیاں مکھ جان گیا۔ دو طرح دے لوگ آن گے اللہ دی عدالت دے اندر، اللہ فرمائے گا او میرے بندے پوری زندگی سکھ جو گزارے نہیں، کدی پریشانی آئی نہیں ہے، ایک منٹ سیکنڈ بھی تینوں پریشانی آئی نہیں ہے، تینوں علم نہیں ہے کہ پریشانی کی ہے، او میرے بندیا کدی پریشانی آئی آندہ نہیں آئی، اللہ جہنم دیا کہ جھلکی مروائے گا تے ایدے منہ کر لے گا، تے رب پوچھے گا ہون سنا بندیا آندھے اللہ میں لگ دے جی میں پوری زندگی سکھ ملے ہی نہیں ہے، ایڈی ہول ناک ہے جہنم۔ تے دوسرا بندہ آئے گا دکھیں جریا، رشتہ دار لو بھی دکھ، اولاد لو بھی دکھ، روزی لو بھی دکھ، ہر پاسوں دکھا نے گھیرا پا لیا ہے، نمازہ بھی پڑھ دے تے مڑ بھی دکھ ہم دے، روزے بھی رکھ دے تے مڑ بھی دکھ ہم دے، حجات زکاة تے تلاوت قرآن تے ذکر و ذکار بھی کر دے، بڑیاں بڑیاں دعائیاں بھی دماماں بھی کروائیاں نے، علماء کوڑوں نیک لوگاں کوڑوں تے مڑ بھی دکھ زندگی جو مکے نہیں نے، مڑ بھی مکے نہیں نے، تے میرا رب فرمائے گا او میرے بندے جنت دا جلوہ دا نظارہ دا گر جے ایک نظر مارے گا آکھے گا اللہ ایویں لگدا پہ آئے جی میں زندگی جو کدی دکھ آیا ہی نہیں ہے، سارے روڑے مک جان گے او جدو جنت وچ گر ہو سی، بس کر دے بھی دل ہے تے ہاتھ چاہ کے سبحان اللہ سنا میں آکھے بھی ترائے چار واری تھوڑے پنڈ آیا کھانا تے شیر ہی شیر روزانہ ہومن تے گال نہیں کوئی گال کم دی بھی ہونی چاہی دی ہے تے سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ سارے آنے او جدو جنت وچ گر ہو سی، جدو جنت وچ گر ہو سی، او تے سونا منظر ہو سی، او تے سونا سرور ہو سی، دیدار کر سا لکھوار کر سا، دیدار کر سا لکھوار کر سا، دو جملے سنانے نے تے سبحان اللہ دا مقابلہ کروانا ہے، سجے پاسیاڑا محلہ جناب عمر فاروق صاحب دا تے آئے کھبے پاسیاڑا میرے بابے سارے بیٹھے نے، اللہ دا مقابلہ دے جمانہ دے نال کرانا ہے، میری کڑ تا نہیں لواؤ گے باویو میری کڑ تا نہیں لواؤ گے کہ پاسا بدل لما، او جدو جنت وچ گر ہو سی، او تے سونا منظر ہو سی، او تے سونا سرور ہو سی، دیدار کر سا لکھوار کر سا، دیدار کر سا، پڑھا جملہ توڑا ہے، دیدار کر سا لکھوار کر سا، دکھ درد کدی نہ ہو سی، صدا ہو سی عیش آرام میں، ہو سی سب تو وڈی نعمت سنے اللہ دا دیدارے، ہو سی سب تو وڈی نعمت سنے اللہ دا دیدارے، سنے چاندی دے ہونے محلے، سنے چاندی دے ہونے محلے، ہو سی ریشم تے مخملے، دیدار کر سا لکھوار کر سا، دیدار کر سا لکھوار
वार कर सा थोड़ा नंबर आ गया है मेरे सोने बाबिया दा नंबर आ गया है लेकिन जुमला भी बड़ा कमाल दा आ गया है तेरी खिदमत लई जन्नत विच हूरा गिलमान भी हुसन तू जो जो बोलदा जासे सब तेरियां मन्नियां जासन तू जो जो बोलदा जासे सब तेरियां मन्नियां जासन तख्तां ते टेका लाके तख्तां ते टेका लाके नवाबा दरा तख्तां ते टेका लाके दुध विच गिलासां पाके खशबो कस्तूरी लाके दीदार कर सा लखवार कर सा दीदार कर सा लखवार कर सा एक होर जुमला सुना देवा दीदार कर सा लखवार कर सा हीरे लाल मोतिया कुत्ता दे जेवर रब पहनावे हदो गुलगार बलोच दी सारी उम्मत जन्नत जावे दुआ गुलगार बलोच दी सारी उम्मत जन्नत जावे उते वांग नवाबा ठुरना उते वांग नवाबा है उते वांग नवाबा ठुरना उते कदी भी नहीं है मरना दीदार कर सा लखवार कर सा दुख मुख जाणगे रिश्तेदारां दे गम मुख जाणगे जेड़ा उन्हां दुख पुछया ने जदों सोने रसूल दा ते सोने रब रहमान दा दीदार हो जा रब दी सियारत रब दा दीदार होना ते दुख सारे मुख जाने ने दुख मुख जाने ने इमाम बहकी रहमतुल्लाह तआला के वाक़या नकल करेंदे ने एक बंदे उन्हें जिंदगी दा मामूल बनाया आखिरी गल ते मेरा सलाम है उन्हें जिंदगी दा मामूल बनाया है अगर किसी बंदे ने ज़्यादती कर ली है जुल्म कर लिया है उन्हें बर्दाश्त किया है ते मुड़ बंदा नदामत हो के उनके बूहे ते आया है ते आण के आंदा फिरा मैनू माफ च कर अल्लाह वास्ते मैनू माफ च कर ते बंदा आंदे पिछलियां छड़ मैं तेनू माफ फरमा दिता है माजी छड़ मैं तेनू माफ कर दिता है मर गया बंदा फौत होया यारो मर था जाना है जिंदगी जिन्नी भी जी लवी है आखिर मौत दा सद्दा जाना है बंदा मर गया ते अल्लाह दी अदालत पेश होया ते अल्लाह ने सामने खड़ा कर लिया है ते अल्लाह ने नामा माल दा रजिस्टर खोल लिया है ते अल्लाह दे फलां थां ते गुनाह कीता है आंदा फलां थां ते कीता है अल्लाह दे किवें जिंदगी गुजार के आया आंदा अल्लाह उत्ते आए गुनाह हो गया है उत्ते आए गुनाह हो गया उत्ते आए गुनाह हो गया अल्लाह दे माजी छड़ दे तू मेरे बंदियां नु माफ करदा रहा है मैं तां गफूर रहीम ते रहमान ते रहीम जा तेनू माफ कर दिता ते जन्नत च दाखिल फरमा दिता है जन्नत मिल जाए ते इस तू कोई सौदा मांगा ते सस्ता है एडी सोहनी गल एडी कमाल गल प्यार करो हकूक अदा करो अपनी जिम्मेदारी अदा करो अल्लाह को दुआ है जो कुछ मुझको शहर नबी की फिजा मिल गई भला की है जिन्होंने अल्लाह लै गया ना मक्के ते मदीने ते नज़ारा एडा है सुबह सुबह का वेला होवे तो सूरज ना चढ़िया होया होवे इंज थोड़ी थोड़ी जिमें लालगी होंदी है तो ठंडी ठंडी हवा चलती पई होंदी तो इंज रोजे नूं सामने निगे पाओ तो नज़ारा इहो ही पुर नज़ारा बन जाता है अल्लाह तुहानूं मक्के मदीने की ज़ियारत नसीब फरमाए मुझको शहर नबी की फिजा मिल गई मुझको शहर नबी की फिजा मिल गई मुझको शहर नबी की फिजा मिल गई यानी मेरे दर्द दिल को शिफा मिल गई
مجھ کو شہر نبی کی فضا مل گئی، ہم مدینے میں پہنچے تو ایسے لگا، ہم مدینے میں پہنچے تو ایسے لگا، ہم مدینے میں پہنچے تو ایسے لگا جیسے پردیسیوں کو پناہ مل گئی، جیسے پردیسیوں کو پناہ مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی، آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے، آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے، آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے، سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی۔ بیماراں واسطے دعا کر لو کیا ہوں تا والد میں نا بھئی اگے ماں دی شان دے تا شعر ہو گیا، باپ دی شان تو سنا بھی ہے، تے وہ بھی ڈر لگتا ہے بھی ساریاں فرمائشاں پوریاں کرے تو مڑ بندے سجدے بھی کوئی نہیں۔ ہاں جی نہیں وہی آکھواں نا بوہا تیری جنت دا باپ تیرا، ماں جنت ہے تے باپ جنت دا دروازہ ہے، تے چنگا کیتا ہے ہور آواز گھٹ لیے سپیکر آڑے اگے بڑا سونا چلدا پیا آواز اور گھٹ لی بندے، کوشش کیتی کرو بھائی ساؤنڈ منگوا لیا کرو، امتحان نہ لیا کرو مولویاں دا، تے مڑ پیچھے آندن بھائی چاس نہیں آئی ہے نا، آج زور نہیں لایا۔ بوہا تیری جنت دا باپ تیرا، بوہا تیری جنت دا باپ تیرا، کدی بھی تو باپ دا دل نہ دکھا، بوہا تیری جنت دا باپ تیرا، کدی بھی تو باپ دا دل نہ دکھا، باپ جے ناراض ہوئے رب بھی ناراض ہے، باپ جے ناراض ہوئے رب بھی ناراض ہے، باپ دی رضا وچ رب دی رضا، باپ دی رضا وچ رب دی رضا، کدی بھی تو باپ دا دل نہ دکھا، کدی بھی تو باپ دا دل نہ دکھا۔ عمر فاروق صاحب دے پھپھڑ جان بیمار نے دعا کرو کہ اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے، جنہ آکھیا یا نہیں آکھیا جتنے بھی مسلمان بیمار نے دعا کرو کہ اللہ شفا کاملہ عاجلہ عطا، انہاں دا بڑا بھائی بیمار ہے، دعا کرو کہ اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك، لا حكم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم، ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، ربنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار، حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر۔ اللہ جن مسلمان بیمار نے شفا کاملہ عاجلہ عطا فرما، اللہ کامل مکمل کلی شفا عطا فرما، اللہ جن مسلمان بیمار نے روحانی مریض نے جسمانی مریض نے اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما،
اللہ جن مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما اللہ جن مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما اللہ سب دی قبر نو جنت دا باغ اور باغیچہ بنا جنت دا ٹکڑا بنا انہاں دی قبراں تے رحمتاں دی برکھاں برسا اللہ سانو سب نو بھی موت دی تیاری تے آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرما اللہ جنہاں کول اولاد نہیں نے صالح اولاد عطا فرما اللہ جنہاں کول بیٹیاں نے انہاں دے مقدر دے نصیب اچھے فرما اللہ جنہاں کول بیٹیاں بیٹے نہیں نے خوبصورت بیٹیاں عطا فرما اللہ جنہاں نے اولاد عطا فرمائی ہے والدین دا فرما بردار بنا اللہ جن بھائی آئے نے ساریاں دا آنا قبول فرما اللہ ساریاں دا بیٹھنا قبول فرما اللہ جو بھی تمنا لے کے آئے ضروریات لے کے آئے حاجات لے کے آئے اللہ پوریاں فرما اللہ پیارے رانا بلال صاحب انہاں دی شادی دے پر مسرت موقع تے سبزم دا انعقاد کیتا گیا ہے اللہ انہاں تے رحمتاں تے برکتاں دے نزول فرما اللہ کل قیامت نے دل نبی دی شفاعت نصیب فرما اللہ نبی دو ہتھوں دے گسر دا پانی پینا نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه واهل بيت اجمعين برحمتك يا ارحم الراحمين